نظر رکھیے، ذرا دھیان رکھیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ وکفا وسلام علی عباده الذین اصطفی۔ اللهم صل على روضة محمد في الرياض وصل على بلد محمد في البلاد، صلاة تكون للنجاة وسيلة ولعلو الدرجات كفيلا۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم۔ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ وما أرسلناك إلا رحمة للعالمين۔ صدق اللہ العظیم۔ جس چمن میں آقا میرے جا کے زلفاں بولیاں لے چلی، باد صبا خوشبو کی بھر بھر جھولیاں، سر سے لے کر پاؤں تک تنویر ہی تنویر ہے، منہ سے جو کچھ بولتا قرآن وہ تفسیر ہے۔ حسن مصطفیٰ کو دیکھ کر سوچتی ہے یہ دنیا، وہ مصور کیسا ہوگا جس کی یہ تصویر ہے۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ بلغ العلا بکمالہ، کشف الدجی بجمالہ، حسنت جمیع خصالہ، صلوا علیہ وآلہ۔ برکتی نیت نال تمام احباب بآواز بلند درود شریف پڑھ لو۔ اللہم صل علی سیدنا مولانا محمد وعلی آل سیدنا۔ انتہائی واجب الاحترام دوستوں، بزرگوں، نوجوان ساتھیوں، گھراں دے اندر بیٹھ کے میری گفتگو سماعت کرن والی میری اسلامی مائیوں اور بہنوں، رمضان المبارک دا بابرکت برحمت آخری جمعۃ المبارک ہے۔ یا قسمت یا نصیب، کس نو دوبارہ میسر آندا ہے، کس نو دوبارہ نصیب ہوندا ہے، نہیں ہوندا۔ کوئی پتہ نہیں، بظاہر تے انج لگدا ہے کہ رمضان ساڈے تو جدا ہو رہا ہے،
اگر غور کیتا جائے تو کی پتہ ہے کہ اسی رمضان تو جدا ہو گئے، آئندہ سال کس ہونا ہے کس نہیں ہونا خدا دے فیصلے۔ دعا فرماؤ اللہ پاک جتنیاں بھی راتاں رہ گئی نے، ایک ہے دو ہے، اللہ پاک انہاں راتاں دے اندر سانوں اپنی بخشش کروان دی توفیق عطا فرمائے۔ اللہ پاک ہمت اور توفیق عطا فرمائے۔ تسا سارے انو میرے سمیت اللہ مینوں بھی ہمت اور توفیق عطا فرمائے، میں اپنے گناہ بخشوا سکاں، رب نو راضی کراں۔ رمضان المبارک دے اندر کامیاب ترین انسان میری نظر چو ہے کہ جس دا محبوب بھی راضی ہو جائے تے محبوب خدا بھی راضی ہو جائے۔ میں گزشتہ کئی جمعہ تو ترتیب وار مختلف عنوانات تھے تساں حضرات دے نال گفتگو کرتا رہا ہوں۔ اج دے اس مختصر وقت دے اندر میں کوشش کراں گا فتح مکہ دے حوالے نال چند اہم گزارشات تساں حضرات دے گوش گزار کراں۔ دعا فرماؤ اللہ پاک شرح صدر فرمائے، حق اور سچ کہنے دی توفیق عطا فرمائے۔ آمین اچھی کہہ دیو تھوڑی جی، سارے بول دیو ایک دفعہ آمین۔ اللہ اللہ، اسیں تے تساں ہر بندہ ہر ذی شعور اپنے اپنے ذہن دے مطابق اسی کسی کامیابی پیچھے دوڑ دے نظر آ رہے ہیں۔ کوئی کہندا ہے میں نوکری چ کامیاب ہو جاواں، کوئی کہندا ہے میں شادی چ کامیاب ہو جاواں، کوئی کہندا ہے میں اولاد لینے چ کامیاب ہو جاواں، کوئی کہہ رہا ہے میں کاروبار چ کامیاب ہو جاواں، کوئی کہہ رہا ہے میں نعت خوانی چ کامیاب ہو جاواں، کوئی کہہ رہا ہے میں تقریراں چ کامیاب ہو جاواں۔ ہر بندے دے اپنے اپنے ذہن دے مطابق کوئی نہ کوئی منزل ضرور ہے تے اس منزل دی کامیابی واسطے اپنے اپنے مقام تے کوشش کرتا نظر آندا ہے۔ اللہ فرماندے نے تو جو لوکاں دیاں چیزاں تے شیاں دے پیچھے بھجدا پھردا ہے کہ فلاں نو منان وچ کامیاب ہو جاں، فلاں حاصل کرنے وچ کامیاب ہو جاں، اللہ کہندے نے تو نیت کرنا کہ میں رب نو راضی کرنے وچ کامیاب ہو جاں۔ رب راضی تے سب راضی، رب راضی ہے، رب دا رسول راضی ہے، انشاءاللہ دنیا بھی سنور جائے گی تے آخرت بھی سنور جائے گی۔ دوستو موضوع تے ذرا ہے تھوڑا جہا میں انہوں پر اگر اس انداز چاکاں کہ تھوڑا جہا خشک موضوع ہے۔ اس عنوان دے اندر میں بہت ساری کتاباں علماء دیاں دیکھ چکیا، تفسیراں بھی الحمدللہ میں دیکھ چکیا، لیکن تواڈے مزاج دے مطابق اے دے اندر شعر و شاعری گھٹ ہے۔ سبحان اللہ کہہ دیو جی ذرا، کیونکہ اج کل دا لوکاں دا جڑا مزاج ہے نا اے مکس ہو چکے ہے۔ جہڑی اصلاحی گلاں نے نا وہ اج کل تانوں تے مینوں پسند نہیں، سانوں وہ مولوی پسند ہوندے نے کہ جہڑا کوئی نال شعر دا بھی ترکا لگائے تے دار تھوڑی جی طرز بھی لا چھڈے، اپاں جو کہ سادہ بندے ہیں۔ سبحان اللہ کہہ دیو۔ بہرحال میں کوشش کراں گا، اگر رب چاہیا تے انشاءاللہ رب اس عنوان وچ رنگ ضرور پڑے گا، انشاءاللہ کہہ لو۔ علماء لکھدن کافراں نے صلح حدیبیہ دی خلاف ورزی کی تھی، حضور علیہ السلام نے سفیر روانہ فرمایا، کفار مکہ نے محبوب دے سفیر نو بھی سخت پیغام دے کے مدینے واپس بھیج دیتا۔ تے جدو واپس آ گئے نا حضور علیہ السلام دا سفیر واپس آ گیا تے کفار مکہ پریشان ہو گئے کہ اسی جواب تے بڑا ڈاڈا دے چھڈیا ہے کتے اے نہ ہوئے او لشکر لے کے ساڈے وال آ جان، معاملہ خراب ہو جائے گا۔ بہت بڑی جمعیت بن چکی ہے محبوب دے کول، محمد بن عبداللہ صلی اللہ بلند آواز نال صلی اللہ علیہ وسلم۔ میں اکثر کہنا ہوندا کہ لوکاں نو
گل کرن دا موقع اساں آپ دیتا ہے کہ جی اے درود نہیں پڑھتے محبوب دے، جے اسی پڑھتے رہیے نا تے لوکاں نو گل کرن دا موقع ہی نہ ملے۔ تے حضور دا نام نامی اس میں گرامی ہے تے کی کہنا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم، بلند آواز نال کہہ چھڈنا ہے انشاءاللہ تہاڈے درجات بھی بلند ہون گے تے میرے درجات بھی بلند ہون گے۔ تے جس نے انہوں نے واپس بھیج چھڈیا، آپ ان پریشان ہو گئے کہ محمد بن عبداللہ نے بہت بڑی جمعیت کٹھی کر لی ہے، بڑے اودے دیوانے پروانے مستانے ہو گئے نے، ان ایک حکم دینا ہے، حکم کی محمد اشارہ کرتا ہے صحابہ کٹ مرن لئی تیار ہو جاندے نے۔ تے کی ہو گیا اگر کی ہو جائے گا اگر ان لشکر لے کے آ گئے تو ساڈا کی حشر ہوئے گا؟ فیصلہ یہ ہویا کہ ابو سفیان نو اس صلح حدیبیہ دے معاہدے دی تجدید واسطے مدینے روانہ کرتے ہیں، جا کے اتنے اشخاص نہ ملاقات کرے، ابو بکر عمر عثمان و علی آمینہ دے در یتیم نو ملے تے جیرے معاملات طے ہون گے آپس دے اندر اپنی اپنی قوم دے نال اسی ہوئی شیئر کر کے تے معاملات حل ہو جان گے۔ علماء لکھ دیں کہ ابو سفیان علیہ مسلمان نہیں سن ہوئے، مدینے آ گئے، دروازے تے دستک دیتی، تیری تے میری روحانی اماں ام حبیبہ نے دروازہ کھولیا۔ سبحان اللہ کہہ دیو۔ اے بیٹی ابو سفیان دی کیے بولنا کیے جناب ام حبیبہ بیٹیاں سن جناب ابو سفیان دی بیٹی امیر معاویہ دی ہمشیرہ ہے۔ تو پھر سجنا سانو اپنے سالیاں دی حیات بری آندی ہے، نہیں بولنا میں کہ گل کرنا چاہ رہا ہوں، سانو اپنے سالیاں دی تے بری حیا جاندی ہے، تے جرا مصطفیٰ دا سالہ معاویہ ہے، جرا ساڈا روحانی ماموں ہے، تے جدوں کہ اودے تے زبان دراز کرتے تے اسی گونگو جاندے ہاں۔ پھر دیکھو میں قرآن پڑھدا، تسا قرآن پڑھ دیو، کتابت والے قرآن لکھ دیں، اور ٹی وی تو ویڈیو موبائلاں تو سن دے رہندے تے تحریر کرتے جاندے۔ اج تک تے بڑا جدید دور آ گیا، ہن تے لکھدا ہی کمپیوٹر ہے۔ بھی میں ان دی عزت کرتا بھی ہے، وہ بندہ ہے جیڑا قرآن مجید لکھدا بھی ہے، قرآن مجید سندا بھی ہے، قرآن مجید چھاپدا بھی ہے، قرآن مجید تیار بھی کردا ہے۔ اچھا بھی جیڑا قرآن موبائل تو قرآن مجید سن کے تے تحریر کرے، جے او میری نظر چ شان والا ہے تے جس معاویہ نے محمد دی زبان چو قرآن سن کے لکھیا ہوئے او دا کی مقام ہوئے گا؟ وہ کتنی شان والا ہوئے گا، وہ کتنے مقام والا ہوئے گا۔ میں اکثر کہتا ہوں حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ ایک رات واسطے حضور علیہ السلام دی چادر مبارک علی المرتضیٰ دے وجود اقدس تے آئیے، صبح اٹھیں چادر اتاریے تے ہجرت کر کے جنہ دیاں امانتاں سن انہاں نو دے کے ہجرت کر کے مدینے ٹر گئے۔ ایک رات واسطے نبی دی چادر علی دے وجود تے آ گئی، علی شان والا۔ اچھا ایک رات واسطے نبی دی چادر جے علی دے وجود تے آئے تے علی شان والا ہے تے معاویہ تے اج بھی نبی دے کرتے وچ موجود ہے۔ معاویہ دا کی مقام ہوئے؟ ہمشیرہ جناب امیر معاویہ دی بیٹی ہے جناب ابو سفیان دی، جناب ام حبیبہ۔ دروازہ کھولیا، ابا جی تسی؟ کہ ہاں بیٹی میں۔ کس طرح آنا ہویا؟ کہنے لگا ابو سفیان بیٹی کچھ معاملات خراب ہو گئے سن، میں ذرا تواڈے محبوب نال او معاملات نہ طے کرن واسطے آیا۔ تے جس ویلے حضرت ام حبیبہ ویکھیا نا کہ ابا حضور میرے محبوب دے بستر پاک وال آ رہے نے بیٹھن واسطے، تے بھج کے آئیاں تے بستر لپیٹ دیتا۔ سبحان اللہ اچھی بنتی ہے، نہیں سبحان اللہ اور اچھی بنتی ہے۔ بستر لپیٹ چھڈیا تے جناب ابو سفیان بڑی حیرانی دے نال اپنی بیٹی تے دھی نو پوچھدے نے، دھیے باپ گھر آئے تے دھیاں بسترے وچھاندیاں نے، تو کٹھا کر چھڈیا ہے؟ بستر میرے قابل نہیں یا میں بستر دے قابل نہیں؟ تے او بھی پھر زوجہ مصطفیٰ سی نا، کہنے لگی ابا حضور تسی بستر دے قابل نہیں،
بولنا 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 بلند آواز نال تسی بستر دے قابل نہیں جس کمبل نو قرآن یا ایھا المزمل آکھے ابا حضور تسی اس بستر دے قابل نہیں جس بستر تے آمنہ دا در یتیم بیٹھے تسی اس بستر دے قابل نہیں جتھے واللیل دیاں زلفاں والا بیٹھے تسی اس بستر دے قابل نہیں جتھے مازاغ البصر دیاں اکھیاں والا بیٹھے تسی اس بستر دے قابل نہیں جتھے فلا اقسم بہذا البلد مبارک قدمہ والا بیٹھے تسی اس بستر دے قابل نہیں جتھے سبحان الذی اسرا والا بیٹھے تسی اس بستر دے قابل نہیں جتھے خوشبوواں والے پسینے والا آمنہ دا در یتیم بیٹھے ابا حضور پاک بستر ہے پاک نبی دا ہے میں پاک بستر تے نپاک وجود برداشت نہیں کرانگی چاہے وہ نپاک وجود میرے والد دا کیوں نہ ہوئے آواز آندی ہے اکارے آلیاں دا کیتا ام حبیبہ نے بنا دیتا ام حبیبہ میرے محبوب دے پاک بستر تے نپاک وجود برداشت نہیں کر دے اے چہرہ رب نبی دے پاک بستر تے نپاک وجود برداشت نہیں کرتا اور رب مصطفیٰ دے حجرے دے اندر نپاک عائشہ کی میں برداشت کر سکتا پھر مننا پائے گا نا جس طرح ام حبیبہ پاک اس طرح سید عائشہ بھی پاک سبحان اللہ اچھی بن دیئے جس طرح ام حبیبہ پاک سیدہ بھی پاک جس طرح محبوب پاک سیدہ بھی پاک جن معاذ اللہ ناپاک ہوندیاں رب نو پسند نہ ہوندیاں رب کہندے سونے تو فلاں مقام تے آ تے میں تینوں قرآن دین لگا اے تے رب دا احسان ہے امت مسلمہ تے کہ رب نے اپنے محبوب نو سید عائشہ دے بستر تو اٹھایا نہیں ورنہ 1400 سال دا بعد لانتیاں نے بکواس کر دیا بنیا سی اگر عائشہ پاک ہوندی تے قرآن کول نہ آ جاندا اللہ نے کہا سونے میں رولے ہی مکا چھڈے ہن جتھے قرآن ہوتے تو نہیں جانا جتھے تو ہوئے گا اتھے قرآن آئے گا تو صدیق دی گود وچ ہوئے گا تے قرآن آئے گا تو عمر نیرے ہوئے گا تے قرآن آئے گا تو صحابہ دے جرمٹے چوئیں گا تے قرآن آئے گا تو ختیجہ دے کول ہوئیں گا تے آئے گا تو عائشہ دے گود وچ ہوئیں گا تے قرآن آئے گا پھر ایماندار نے دسنا عائشہ دے بستر تے قرآن آیا کہ نہیں آیا بولا بھائی بلند آواز رہا اے وہ عائشہ ہے جنوں سلام کدی جبریل دے پہ آندے نے سبحان اللہ اچھی بن دی ہے تانوں پتہ میرے مزاج دا میں سبحان اللہ تو بغیر چلن والا مولوی نہیں اللہ اللہ معلوم ہویا کہ جیرا رب نبی دے پاک بسترے تے ناپاک وجود برداشت نہیں کردا اور معاذ اللہ رب نبی دے نار معاذ اللہ کجے صحابہ کی میں برداشت کر لے کجے لوگ کی میں ہوندے انما المشرکون نجس اللہ فرماندے ہیں اگر میں اس حیدت ترجمے بلائیں گل لمبی ہو جائے گی اللہ فرماندے ہیں سونیا پریشان نہیں ہونا میں تیرے نیرے نجس آنے نہیں دینا اگر انجا کھا سانو حکم ہے گندگی وال نہیں جانا سانو حکم ہے گناہ وال نہیں جانا سانو حکم ہے برائی وال نہ جانا لیکن جدو مصطفیٰ دی واری آئی ہے تو رب حکم دندا ہے اے برائی سن لا مصطفیٰ وال نہیں جانا گندگی نو حکم ہے مصطفیٰ وال نہیں جانا سیدہ کہنے لگی ابا حضور تسی اس بستر دے قابل نہیں بستر سمیٹ دیتا تے ابو سفیان کہنے لگا میرا تصور ابو سفیان کیا ہوئے گا کہ جس محبوب نو جس محمد نو نہیں بلند آواز نال اسی مٹان دے چکراں وچ نا انہیں مٹنا نہیں انہیں بولو انہیں مٹنا نہیں میں کی تصورات جناب ابو سفیان نے پوچھا کہ ایسا کی ویکھ لیا کہ انہاں نہیں مٹنا مینوں جلائے ابو سفیان کیا ہوئے گا کہ سونا جتے محبوب دا پسینہ ڈگدا ہے نا اوتے صحابہ دا خون بہا چھڈدا ہے تے ایک نہیں دو نہیں ہزاراں مصطفیٰ تے قربان ہونے لئی تیار ہے بیٹھے سن نا مشاورت ہو رہی سی کہ ابھی کس طرح مقابلہ کیتا جائے گا دشمنان اسلام دا
ہر ایک نے اپنی اپنی رائے دیتی. حضرت سعد اٹھ کے کھڑے ہو گئے. تو اگر سبحان اللہ کہو تو میں اپنے انداز ذرا منظر کشی کرنا چاہتا ہوں. حضرت سعد اٹھ کے کھڑے ہو گئے. بدر دا ویلا حضور انتظار کہ انصار جماعت بھی اٹھ کے ذرا میری حمایت دا اعلان کرے. تے حضرت سعد اٹھ کے کھڑے ہو کے کہندے نے یا رسول اللہ تعال اللہ شیوا ہی نہیں اہل وفاؤں کا. سونےوں پریشان نہیں جے ہونا. تعال اللہ شیوا ہی نہیں اہل وفاؤں کا. پیا ہے دودھ ہم نے اپنی غیرت والی ماؤں کا. غلامان محمد جان دینے سے نہیں ڈرتے. یہ سر کٹ جائے یا رہ جائے کچھ پرواہ نہیں کرتے. پریشان نہیں جے ہونا. اج ابو سفیان بڑا حیران ہو کے کہندا ہے جنوں اسے ختم کرنا چاہتے ہیں انہیں ختم نہیں ہونا. یاد رکھنا طالب علم دا جملہ میرا تعلق مسلک حق مسلک دیوبند نال ہے. میرا تے میرے اکابر دا عقیدہ جیڑے محبوب نو مٹان واسطے ٹرے سن رب نے مٹا چھڈے. بولا بولا بلند آواز نال چہرے کہندے سن دا نام و نشان نہیں رہنا. ایدی اولاد نہیں رہنا تے دا نام بھی نہیں رہنا. اللہ فرماندے نے سونیا پریشان نہیں ہونا جنہاں دے دادا پتر نے میں انہاں دا نام و نشان مٹا دینا ہے. تے سونیا کملی والیا تیرا شان میں قرآن دے اندر پا چھڈیا ہے. جدوں تک قیامت دے صبح تک قرآن دے تلاوت ہوندی رہے گی سونیا تیرا نام بھی بلند رہے گا تے میں خدا دا نام بھی بلند رہے گا. جدوں تک قیامت تک ہی نہیں. طالب علم دا جملہ ضائع نہ کرنا. اللہ تانوں حیات عطا فرمائے. لوگ کہندے نے قرآن قیامت تک رہے گا مصطفیٰ دا نام قیامت تک رہے گا. میں کہندا نہیں سجنا نہیں. او ہور سن جنہاں دا نام قیامت تک رہنا ہے. میرے محبوب دا نام قیامت تو بعد بھی رہنا ہے. میرے محبوب دا قرآن قیامت تو بعد بھی رہنا ہے. جے نہیں یقین آندا پھر جا ویکھنا جس ویلے ساری قوم پریشان ہو کے ابراہیم دے دروازے تے جائے گی تے ہاتھ جوڑ کے کہے گی یا نبی اللہ تواڈے تے رب نے اگ گلزار کر چھڈی آؤ نہ ذرا سفارش کر دیو. ابراہیم کہن گے نہیں اج میری نہیں چلنی. سارے نبی انکار کر دیں گے. پھر ایک رہ جائے گا تے او رہ جائے گا جدے دروازے تو نہ اج تک کوئی خالی مریا ہے نہ مرنا ہے. او رہ جائے گا جندے تے اتھے بیٹھ کے درود پڑھیے تے فرشتے لے کے جاندن. روزے تے جا کے پڑھیے حضور خود سن دن جواب دین دن. میرا تے میرے اکابر دا عقیدہ حضور کل بھی حیات سن حضور اج بھی حیات نے. جیرے کہندے نا بے ایمان معاذ اللہ حضور مٹی ہو گئے انشاءاللہ رب نے انہاں دیاں نسلاں مٹی کر دینیاں نے. جا ذرا ملتان دے اندر ابو ذر بخاری دی قبر ویکھ 35 سالاں تو بعد قبر بیٹھی نا وجود خاکی جسد خاکی کٹ کے جس ویلے تبدیل کیتی نا جگہ 35-34 سالاں تو بعد اوس سید زادے دا پورا مکمل وجود سبحان اللہ کہہ دو
مکمل وجود مٹی کچھ نہیں آکھیا کڈیا تے کہن والے کہندے اے کون نے اے حسین دے نوکر سن اے کون نے اے حسین دے غلام سن اے کون نے سید ابو ذر بخاری اے سید خاندان دے چشم و چراغ سن پھر قرآن لے کے بیٹھا زندہ مثال ہے اے سجنا جے حسین دے نوکر دا اے مقام ہے کہ مٹی کچھ نہیں کہندی جے حسین دے نوکر دا اے مقام ہے تے حسین دے نانے دا کی شان ہوئے گا اللہ اچھا بھئی یاد رکھنا طالب علم دا جملہ مٹی بنانا والا کون ہے بولو بولو میں بنانا یا تسی بناندے ہو سارے نہیں بول دے مٹی بنانا والا کون ہے اسی مٹی تو ایک وقت سی ہن تے دور ہی ختم ہو گیا نا کہ مٹی دے جانور بندے سن چھوٹے چھوٹے بناندے سن پھر انہوں نے مختلف کلر ہوئے ہوندے سن تے پھر پنڈا تھا میں خرید و فروخت ہونا دی ہوندی سی اسی مٹی دے برتن بنا سکتے ہیں اسی مٹی تو جانور بنا سکتے ہیں اسی مٹی دے مکان بنا سکتے ہیں اللہ فرماندے ہیں تو سب کچھ بنا سکتا ہے مٹی تو برتن بنا سکتے ہیں مٹی تو برتن بنا سکتے ہیں جانور بنا سکتے ہیں مکان بنا سکتے ہیں سب کچھ بنا سکتے ہیں لیکن تو مٹی نہیں بنا سکتا آج تک کدی سنے کسی مٹی بنائی ہوئے اللہ فرماتے ہیں نہیں حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ کو ایک بندہ ہے نا آگے کہنے لگا جناب علی المرتضیٰ انسان کو کتنا اختیار ہے کتنا با اختیار ہے حضرت علی نے فرمایا اپنا ایک قدم چک انہیں چکیا آپ نے فرمایا ہوں دوسرا بھی چک تے ہس پیا حضور حضرت علی فرمان لگے بس تیرے کو اتنا ہی اختیار ہے اسی تے ایک چک سکتے ہیں تے جڑے ماشاءاللہ نوجوان پٹڑیوں لے کے تے موٹر سائیکل دا ایک پہیا چکتے نے نا رب پھر انہاں دا دوجا بھی چک چھڑدا ہے پھر کہندے جی تقدیر چ لکھیا ہویا سی ہاں تربیت نہیں اولاد دی کرنی تقدیر تے گل سٹ دینی ہے تقدیر چ نہیں سی لکھیا کہ دی تربیت کر اللہ اللہ انسان بے اختیار ہے یاد رکھنا اج کل رولا پائی پھر دے نا لوگ ساڈا جسم تے ساڈی مرضی ہے شاکر شجابادی یاد آ گیا سبحان اللہ کہہ دیو نہیں سبحان اللہ اچھی بنتی ہے نہ جسم تیرا نہ جان تیری اے ترکا رب رحمان دائے نہ جسم تیرا نہ جان تیری اے ترکا رب رحمان دائے او دے حکم بغیر تو بے بس ہیں پر فیصلہ قرآن دائے او دے حکم بنا تو بے بس ہے اے فیصلہ پر قرآن دائیں ایویں کسے غلط فہمی وچ نہ رہی میرا جسم میری مرضی میرے وال میری مرضی میری آنکھیاں میری مرضی اللہ فرماندا نہیں علم نجلہ عینین ولسانا وشفتین وہدینا ہن جدین میں تینوں اکھیاں دتیاں میں تینوں ہونٹ دیتے ولسانم وشفتین وہدیناہن نجدین اے میرے ہونٹ تے میری زبان ایک پاسے میں سلام کرا آمنہ دی در یتیم دی زبان مبارک نو جلدی جلدی جبریل کو سن کے قرآن جو پڑھنا شروع کر دیتا آواز آئی کملی والے اللہ تو حرک بھی لسانک لتعجل بھی زبان روک لا جبریل کل سن کے قرآن پڑھن دی ضرورت نہیں یا اللہ پھر یاد کس طرح ہوئے گا اللہ فرمان دے میں علم غیب جانتا میرے کل غیب دے خزانے موجود نے کل لا یعلم من فی السماوات والارض الغیب الا اللہ جے تو آج جبریل کولو سن کے پڑھنا شروع کر دیتا اکارے آلے دا کیتا بن جائے گا نوریاں دا سردار غار حرا دے اندر نبیاں دے سردار نو قرآن یاد کروان آندا سے اللہ فرمان دے سونے زبان روک لا سننا تیرا کام میں یاد کروانا میرا کام میں تینا دا میں عقیدہ بنا دیاں گا جبریل استاد بن کے مصطفیٰ نو قرآن یاد نہیں سی کروانا دا شاگرد بن کے قرآن سنانا دا اللہ فرمان دے سونے تیرا شان ہے زبان بھی اعلیٰ زبان بھی
نہیں سارے بولو زبان بھی ہونٹ بھی زبان دے اندر جڑا لعاب ہے او بھی بولو بولو میں اپنے لعاب تو تسی بھی نفرت کر دیو میں بھی لعاب تو نفرت کردا پر میں سلام کراں جے میرا محبوب لعاب کٹ کے جابر دے سالن چ پا چھڈے نا صحابہ دعا واسطے ہاتھ اٹھا لیندے یا اللہ لعاب والا سالن میرے حصے چ آ جائے جے لعاب جابر دے کھانے چ آ جائے کھانا برکت والا ہو جاندا ہے کھانے چ برکت آ جاندی ہے جے لعاب صدیق دی ہڈی تے لگے تے شفا آ جاندی ہے علی دی اکھ تے لگے تے شفا آ جاندی ہے اللہ فرماندے نے محبوبہ یہ بڑا حیران ہو گئے ابو سفیان تے کہندا ہے انہیں مٹنا نہیں جملہ یاد ہوگا تے سبحان اللہ کہہ دیو کی کہنے لگا انہاں نہیں مٹنا جنوں اسی مٹان ٹر پے ہاں نا انہیں ہن رہنا ہے بولو بولو انشاءاللہ انہاں رہنا ہے انشاءاللہ کہہ لو سجنوں اسی ٹر جانا ہے لیکن محبوب دا نام رہے گا جدوں کچھ نہیں سی رب سی تے رب دے خیالاں دے اندر مصطفیٰ موجود سی جدوں کچھ نہیں ہوئے گا اس کو رائے عرضی تے یا خدا دا نام چمکے گا یا مصطفیٰ دا نام چمکے گا یہ بھولے ساڈی کہ جس میرا ایک نام روشن ہو جائے گا جے نام روشن کرنا چاہتا ہے نا تے پھر اپنا ماضی حال مستقبل مصطفیٰ دا نام کرتے میں اگے بھی غالباً دستا رہتا کہ نام محمد اسی تساں بھی لیندے ہو اسی بھی لینے ہیں اسی نام محمد لے کے درود پڑھیا تے اگے ٹر پیندے ہیں پر اسی اس نام تے کدی غور نہیں کیتا توجہ رہے 4 حرف نے میرے محبوب دے نام محمد دے کتنے بولا کتنے پھر بول دو کتنے 4 اے جڑے میں گل کرن لگا تسی ایک ایک بندے نو جا کے دسنی ہے کتنے حرف نے بولو بولو کتنے حرف نے پہلا حرف میم پھر ہا پھر میم پھر دال کی بنیا بولو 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 کی بنیا میم ہا میم دال کی بنیا بول دے نہیں سارے بلند آواز نال میم ہا میم دال کی بنیا محمد طالب علم ویکھی پہلا میم ماضی والا ہا حال والا میم مستقبل والا دال درود والا معلوم ہویا ماضی حال مستقبل دے اندر سب تو زیادہ جیتے تے درود پڑھیا جائے انہوں محمد کہتے ہیں تے انہیں رہنا ہے اور انشاءاللہ ساڑھے کام آنا ہے انشاءاللہ کہہ لو تے ابو سفیان بڑا پریشان ہو کے نا تے ابو بکر صدیق کو گئے تے جا کے کہنے لگے یار صدیق میں معاہدے دی نا تجدید کرن واسطے آیا حضرت ابو بکر نے کہا میں تیرا ساتھ نہیں دے رہا عمر نے بھی جواب دے چھڈیا حضرت علی کہنے لگے تو انج کر کے مسجد حرام وچ کھڑا ہو کے نا اعلان کر جا تے تو جا انہیں کیتا تے ٹر گیا مکے والے نے جا کے کہنے لگا نہ صدیق پلہ پھرایا ہے سبحان اللہ کہہ دیو نہ عمر پلہ پھرایا ہے نہ علی ساتھ دیتا ہے میں مسجد سے کھڑا ہو کے اعلان کر کے آ گیا مکے دے سردار کہنے لگے تو تے آ گیا ہے نا ہن ویکھ لیں زیادہ دیر نہیں لگنی محبوب بھی اپنا لشکر لے کے آ جانا ہے یہ ہن کایا پلٹ جانی ہے مکہ ساڈے ہتھوں نکل جانا ہے جنہاں نو اسی ڈرا دھمکا کے تے زخمی حالت دے اندر گھروں انہاں تو کڈیا سی نا گھراں چوں اج انہاں نے مالک بن کے آ جانا ہے علماء لکھتے ہیں وقت گزریا رب دا حکم آ گیا رب کہندا سونیا تیاری کر یاراں نو تیار کر لشکر تیار کر تے میں تینوں پورے جاہو جلال نال مکے چ داخل ہوندیاں ویکھنا چاہنا سبحان اللہ اچھی وردی ہے سونیو انہاں کڈیا سی نا تانوں تے تسی چھپ کے نکلے سی تے اج چھپ کے نہیں جانا اج پورے لشکر نال جانا ہے جس ویلے ٹریا نا لشکر علماء لکھتے ہیں 10,000 دی تعداد سی صحابہ دی کتنی بولنا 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 کتنی 10,000 دی تعداد ہے صحابہ دی میں ویکھتا میری جیڑی اینک دی نظر ہے نا جی یہ چونکہ نظر والی نہیں نا
یہ نظر والی نہیں ہے، یہ اینک الحمدللہ بڑی دور تک تکتی ہے۔ میں تصورات جس ویلے اس لشکر نو ویکھیا کہ اس لشکر دا سپاہ سالار کون ہے، تے اس لشکر دا سپاہ سالار آمنہ دا در یتیم نظر آتا ہے۔ تے میں ویکھدا سپاہ سالار دے نال جڑے جرنل نے وہ کون نے، تے میری نظر پیندی ہے کہ جس ویلے ہجرت کیتی سی تے نال ابو بکر سی، جدوں مکیوں گئے سن تے نال ابو بکر صدیق سی، تے جدوں مکے داخل ہو رہے نے تے نال ابو بکر صدیق۔ جدوں مشکل ویلا سی ابو بکر نال، اج واپس آ رہے ہیں تے ابو بکر نال۔ یا حیو یا قیوم برحمتک استغیث۔ پڑھاؤ ہویا لشکر، میں بڑے شارٹ کٹ انداز وچ میں تانوں لشکر دے نال مکے لے کے جانا چاہ رہے ہیں، انشاءاللہ کہہ لو۔ جس ویلے رات ہوئی پڑاؤ دا اعلان ہو گیا، ابو سفیان نے چند ساتھیاں دے نال رل کے لشکر دا جائزہ لینے دا فیصلہ کیا کہ میں ویکھاں تے صحیح لوگ کتنے، مجمع کتنا ہے۔ تے جس ویلے لشکر چ داخل ہویا تے جناب عمر بن خطاب دی نظر پہ گئی، جناب عباس دی نظر پہ گئی، تے جناب عباس نو جناب ابو سفیان کہنے لگے عباس لشکر میں تک لے، رونق میں ویکھ لئیے، جذبہ میں ویکھ لیا ہے۔ تے عباس کہنے لگے پھر ابو سفیان ہن اپنی خیر منائی۔ تے حضرت ابو سفیان کہنے لگے مینوں راہ حل دس، مینوں کی کرنا چاہیے ہے۔ تے عباس کہنے لگے تیرے کول اکو ہی حل ہے، ہاتھ بن لا تے مصطفیٰ دی خدمت وچ پہنچ جا۔ جیرا اتھے پہنچ گیا امان پا گیا، جے نہ پہنچیا پھر تو اپنی زندگی دا آپ ذمہ دار ہے تے موت دا آپ ذمہ دار ہے۔ عمر دی نگاہ پئی تلوار کڈ لئی، کہنے لگے ہوئے ابو سفیان دشمن مصطفیٰ میں تو تینوں لبدا سی اج پئی آ گیا۔ تلوار کڈی تے جناب ابو سفیان دوڑ کے حضرت عباس دے گھوڑے تے سوار ہو گئے حضرت عباس دے نال۔ اج لوگ گڈیاں چک کے کہندے ہیں کہ ابو سفیان عباس دے گھوڑے تے سوار ہویا تے عباس بھی آلہ تے ابو سفیان بھی آلہ۔ تے پھر طالب علم دا جملہ سن، ہجرت والی رات مصطفیٰ صدیق دی اٹھنی تے سوار ہویا، صدیق بھی آلہ تے مصطفیٰ بھی آلہ۔ تینوں ایک نظر آندے دوجے نظر نہیں آندے۔ فتح مکہ دے ویلے علی المرتضی محبوب دے کندیاں تے آئے، بت گرائے تے بتاں نو گرانا شروع کیتا تے اج تک اغیار اڈیاں چک کے اعلان کر دین اسی علی المرتضی نو اس واسطے شان والا کہتے ہاں کہ علی المرتضی دوش مصطفیٰ تے سوار ہو گئے۔ پھر طالب علم دا جملہ ضائع نہ کری، قرآن لے کے بیٹھا بڑی ذمہ داری دے نال، اپنے ایک ایک لفظ دا میں خود ذمہ دار ہاں۔ اگر دوش مصطفیٰ تے علی سوار ہو جائے علی جنتی، اگر مصطفیٰ دے کندیاں تے علی آ جائے علی عظمت والا، اگر مصطفیٰ دے کندیاں تے علی بیٹھ جائے علی شان والا، اگر مصطفیٰ دے کندیاں تے علی براجمان ہو جائے علی شان والا، پھر مننا پائے گا جس نبی نے علی نو اٹھایا علی شان والا، تے جس صدیق نے نبی نو کندیاں تے اٹھایا وہ صدیق بھی شان والا ہو گیا۔ علی نو میں بھی مندا، علی دی جتیاں دی خاک میں اکھیاں دا سرما بنانے لئی تیار ہوں۔ اے دے لوگاں نے غلط گمان پیدا کر دیتا جی جے بندی جڑے نے اہل بیت نو نہیں مندے، اے سیدہ پاک نو نہیں مندے، اہل بیت نو نہیں مندے، اے نبی دا شان نہیں مندے، اے معاذ اللہ ثم معاذ اللہ حضور نو اپنے جے آندے نے۔ جیڑا حضور نو اپنے ورگا آندا ہے نا او دیوبندی تے بڑی دور دی گل ہے، میں انہوں مسلمان منن لئی تیار نہیں ہوں۔ کیوں غلط گمان پیدا کرتے ہو؟ اچھا بھی ایک پنجابی دے شعر آ گیا ہے زبان تے، نہیں تہاڈی سبحان اللہ چلی ہے، مینوں پتہ ہے ماشاءاللہ سارے روزے دار ہی بیٹھے نے تے روزے چ سبحان اللہ کہنا ثواب ویسے ڈبل ہو جاتا ہے۔ تانوں میں پچھلے بھی غالباً دسیا سی کہ جرا ایک دفعہ سبحان اللہ کہندے نا ویسے تے ایک درخت لگدا ہے تے روزے چ 70 درخت لگتے ہیں۔
تے درخت بھی وہ جڑے لگے نظر آتے ہیں. اسا چاہاں گے تو سانو پتہ ہوئے گا سی جڑے درود پڑھے سن تے اج سانو درخت لگے نظر آندے نے. یہ وہ درخت نہیں ہے جڑا ایک بندہ کہندا سی میں ایک ارب درخت لگاواں گا. نہ لانا والےاں نوں پتہ نہ جنہاں واسطے لگنے سن انہاں نوں پتہ. اللہ فرماندے نے میں وعدہ غلط نہیں کرتا. میں جیڑا وعدہ کر لواں میں پھر پورا کردا. جیڑا ایک دفعہ سبحان اللہ کہے سارا سال ایک درخت. جے رمضان چ سبحان اللہ کہیں گا تے 70. پھر ذرا طالب علم دا عقیدہ لے جا اللہ تینوں حیاتی عطا فرمائے. شامی جا کے ذرا اپنے اپنے یاراں نوں دسنا گیا سی ایک طالب علم دے پیچھے دیوبند دے خادم دے پیچھے جمعہ پڑھ کے آئے ہاں. تسی تے کہندے ہو محبوب نو اپنے ورگا کہندے پر اونے اج عقیدہ کھل کے بیان کر دتا. اے مصطفی خیر الورا. نہیں سارے بولو گے تو شیر اگلا آئے گا. مینوں سارے دے سبحان اللہ چاہیے. سارے دے سبحان اللہ نہیں چاہیے. اے مصطفی خیر الورا تیرے جیا کوئی نہیں. اے مصطفی خیر الورا تیرے جیا کوئی نہیں. کنوں کواں تیرے جیا کنوں کواں تیرے جیا کنوں کواں تیرے جیا سونا تیرے جیا کوئی نہیں. آدم صفی اللہ موجود, عیسیٰ روح اللہ موجود, داؤد خلیفۃ اللہ موجود, موسیٰ کلیم اللہ موجود, ابراہیم خلیل اللہ موجود, اسماعیل ذبیح اللہ موجود. پر میں کنوں کواں تیرے جیا تیرے جیا کوئی نہیں. تیرے جیا سونا نبی میں لباں تے تاں جے ہووے کوئی. تیرے جیا سونا نبی میں لباں تے تاں جے ہووے کوئی. مینوں تے ہے اینا پتا تیرے جیا کوئی نہیں. مینوں تے ہے اینا پتا تیرے جیا کوئی نہیں. اقصا دے وچ آقا میرے پر کے نماز پیچھے تیرے. اقصا دے وچ آقا میرے پر کے نماز پیچھے تیرے. نماز جو شروع ہوئی نا حضور نے سورہ فاتحہ شروع کر دیتی. نبیاں نے کال ملا عرشاں والیا اے جو نبی پڑھ رہے سانو دے آندا ہی کوئی نہیں. اساں کی کریے. اللہ فرماندے نے نبیو تسی چپ کر کے کھلو جاؤ. سارے بولو سارے بلند آواز نال تسی چپ کر کے کھلو جاؤ. مینوں انج لگدا ہے نبیاں کیا ہوئے گا یا اللہ پھر ساڈی ہو جائے گی. بولو یار بلند آواز نال سارے نہیں بول دے. تے رب دی مشیت مسکرا کے کیا ہوئے گا ہو جائے گی. کیوں نہیں ہوئے گی؟ پھر ذرا انہاں کملیاں نوں پوچھنا جے چپ کر کے کھلون نال نبیاں دی ہو سکدی ہے تے تیری کیوں نہیں ہوندی؟ آنا ذرا مسجد اقصا دا تینوں میں منظر وکھاواں. اقصا دے وچ آقا میرے پر کے نماز پیچھے تیرے. نبیاں نوں بھی کہنا پیا تیرے جیا نبیاں نوں بھی کہنا پیا تیرے جیا کوئی نہیں. آ گیا ابو سفیان سارے لشکر دا انہیں نظارہ کیتا تے آ گیا محبوب دے در دولت تے در اقدس تے آ گیا عرض کیتی یا رسول اللہ ہن تک تے میں مسلماناں دے خون دا پیاسا سی پر سونیا ہن میں تیرے ہتھوں حوض کوثر دا پیاسا وا. میرا تصور ضرور کیا ہوئے گا پہ ابو سفیان بہ جا میں تے آیا ہی پیاسیاں دی پیاس بجھان واسطے
آجا میں تے آیا ہی جہنم چوں بچان واسطے ہاں. پھر کیسا ویلا تے منظر ہوئے گا، ہاتھ ابو سفیان دا ہوئے گا تے اوپر ہاتھ مصطفیٰ دا ہوئے گا. اللہ اللہ. ابو سفیان تے تبرہ کرن والے ہو بدبختو، تانوں ابو سفیان دا ہاتھ نبی دے ہاتھ چ نظر نہیں آندا؟ معاویہ دا ہاتھ نبی دے ہاتھ چ نظر نہیں آندا؟ گز گز لمبیاں زباناں کر کے تبرہ کرتے ہو تے اپنا ایمان ویکھیا ہے. رب نے تے ٹاٹے تو زمین تے سجدہ کرن دی توفیق ہی کھس لئیے تے تبرہ کر دے ہو صحابہ مصطفیٰ تے. نبی دے ہاتھ تے مصطفیٰ ابو سفیان دا ہاتھ. میں پیر تو کلمہ پڑھا نا تو میں نے کہنا میرا اعزاز ہے، مینوں فلاں گدی نشین نے کلمہ پڑھایا ہے، میں فلاں بابا جی کو کلمہ سکھیا ہے، میں گولڑا شریف دے گدی نشین تو کلمہ سکھیا ہے. اچھا بھی جے گولڑا شریف والے کلمہ پڑھان او تے آلہ تے اچھا ہو گیا تے جے کلمہ پڑھان والا آمنہ دا در یتیم ہو گئے، پڑھن والے جناب ابو سفیان ہوں تے انہاں دے جنتی ہونے چ شک ہے. اپاں جو لکھاں لا کے جاندے ہیں، لکھاں لا کے مکے تے مدینے جاندے ہیں تے روزے رسول دا باہروں دیدار کر کے آندے ہیں، باہروں نگاہ ماردے ہیں تے باہروں دیدار کردے ہیں تے پھر آ کے تسی تانوں کوئی گارنٹی لبدی ہے کہ اپاں جنتی ہو گئے ہیں؟ بولو بھائی کسی نے کوئی پرچی ملی ہوئے وہ آ کے ذرا مینوں وکھا دے کہ قاری صاحب میں عمرے تے گیا سی تے میں دیدار کیتا ہے تے اے رب مینوں پرچی دتی ہے، میرا عمرہ بھی قبول ہے تے میرا حج بھی قبول ہے، میرا دیدار کرنا بھی قبول ہے. اج تک کسی نے ملی ہے پرچی؟ کسی نے کوئی پرچی نہیں ملتی. عمرہ کرتے ہیں، پیسے لاندے ہیں، لکھاں لے کے جانے ہیں، لا کے آ جاندے ہیں، رب دی رضا لئی جاندے ہیں نا، رب دی رضا لئی جاندے ہیں نا. اج تک کسی نے سرٹیفکیٹ تے نہیں نا ملیا اللہ دا محبوب. اچھا پھر اسی جاندے ہیں تے باہروں ویکھ کے آ جاندے ہیں تے حضور فرمایا من زار قبری وجبت لہ شفاعتی، جن نے ایک دفعہ میرے روزے دا دیدار کیتا نا میرے تے واجب ہے میں اودی شفاعت کراں گا. ہن اس فرمان دے مطابق اسی اپنے آپ نو جنتی مندے ہیں. بولا کہ جدو حضور نے شفاعت کر دیتی تے پھر رب شفاعت مورنی تے نہیں ہے نا. اس محبوب دے فرمان دے مطابق اسی اپنے آپ نو جنتی مندے ہیں کہ حضور آکھیا کہ میں شفاعت کراں گا، میرے تے شفاعت واجب ہو گئی، میں کراں گا. اچھا بھی اگر اسی باہروں جا کے ویکھ کے آئیے تے اسی جنتی، تو باہروں جا کے ویکھاویں تے تو جنتی، پیر جائے تے باہروں روزہ ویکھ کے آئے تے تو جنتی، پیر مولوی سارے ہی جنتی. اچھا جے باہروں ویکھ کے آن والے جنتی نے تے جڑے ابو بکر تے عمر روزے وچ چپیاں پا کے ستے نے او جنتی نہیں ہو سکدے؟ انہاں دے جنتی ہونے چ کادی شک؟ حضرت ابو سفیان کلمہ پڑھے تے میرے محبوب نے ابو سفیان نو راضی کر لے، اعلان کر دیتا کہ اعلان کر دیو پورے مکے دے اندر جیڑا بندہ ابو سفیان دے گھر داخل ہو گیا انہوں میرے والوں امان ہے، انہوں کچھ نہیں کیا جائے گا. عرض کی تھی یا رسول اللہ میرا مکان تے بڑا چھوٹا ہے. آپ نے فرمایا جہاں مسجد حرام میں داخل ہو گیا وہ بھی بچ گیا. یا رسول اللہ مسجد حرام چ بھی اتنی جگہ نہیں. آپ نے فرمایا پھر اعلان کر دیو جن نے اندر وڑ کے دروازے بند کر لے وہ بچ گیا. بولو یار بلند آواز نال. جس ویلے اے جملہ کیا نا تے ابو سفیان دی اکھاں وچ آنسو آ گئے. رو کے کہنے لگے کملی والے اینیاں محبتاں اے اوہی نے جنہاں نے تانوں اتھوں کڈیا سی. ابو سفیان دی اکھاں چوں بھی آنسو آ گئے، حضور دی اکھاں چوں بھی محبت تے آنسو آ گئے. ابو سفیان رو کے کہنے لگے کملی والیا اتنیاں رحمتاں والا، اتنیاں برکتاں تے عظمتاں والا سچا نبی ہو سکدا ہے، جھوٹا نہیں ہو سکدا. حضور فرماندے میں تے قرآن چ رب نے میرے بارے چ اعلان کر چھڈیا وما ارسلناک الا رحمت للعالمین. میں اپنے علیہ بھی رحمت، میں بیگانے علیہ بھی رحمت، میں پرندے علیہ بھی رحمت، میں درندے علیہ بھی رحمت. اچھا جیڑا نبی وحشی دا اسلام قبول کر کے انہوں جنت دا سرٹیفکیٹ دے سکدا ہے او ابو سفیان نو میں کلمہ پڑھا کے
جنتی بنا سکتا ہے۔ اللہ فرماندے نے سونیا وما ارسلناک الا رحمت للعالمین، کائنات دے ذرے ذرے تے جتھے جتھے میری خدائی ہے اوتھے اوتھے تیری مصطفی ہے، کائنات دے ذرے ذرے تے کائنات دے لوکاں دے جنہاں دے دلاں دے اندر میری خدائی دا پھریرا لہرا رہا ہے، انہاں دلاں دے اندر تیریاں رحمتاں دا سایہ رہے گا قیامت دی صبح تک سونیا، تیرے تیرا میری رحمت دا سایہ ہوئے گا تے ساری کائنات تے تیری رحمت دا سایہ ہوئے گا۔ وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔ ابو سفیان رو کے کہنے لگا سونیوں اتنیاں رحمتاں والا، اتنیاں برکتاں والا، اتنا حسین و جمیل میں ہن سمجھیا۔ ابو سفیان کہنے لگا کہ تواڈے ہزاراں دیوانے کیوں نے؟ یہ تواڈی محبت ہے تے برکت ہے کہ تواڈے ہر مقام تے دیوانے تے پروانے موجود نے۔ چل قافلہ ٹر پیا، مکے دے اندر جس ویلے داخل ہویا نا، دشمنان اسلام کفار مکہ نے دروازے بند کرنے شروع کر دیتے۔ آمنہ دا در یتیم بیت اللہ دے اندر داخل ہو کے کعبے دیاں سیڑھیاں تے کھلو کے میرے محبوب نے اعلان کیتا لے او کعبے دیاں چابیاں کدے کول نے؟ حضرت عثمان بن طلحہ کے آ گئے، چابیاں لے آ کے محبوب نو دتیاں، محبوب نے تالا کھولیا۔ خدا تاڑیاں بندشاں دے تالے کھول چھڑے۔ اسی جڑے بابیاں کو پج کے جاندے ہیں نا بابا جی میرے پتراں دا رشتہ بن چھڑیا، میرا کسے نے کاروبار بن چھڑیا، مینوں تے سمجھ نہیں آندی وہ کاروبار ہے یا کوئی بکری دا بچہ ہے جڑا پھڑ کے بن چھڑیا۔ اتنا کمزور عقیدہ تے ایمان۔ اللہ فرماندے ہیں بننے والا کوئی نہیں، نہ کوئی بن سکتا ہے تے نہ کوئی کھول سکتا ہے۔ وَالْقَدْرِ خَيْرِهِ وَشَرِّهِ مِنَ اللَّهِ تَعَالَى۔ کون ہے کرن والا کون؟ بولو بولو کرن والا کون؟ پرن والا کون؟ دولت دین والا کون؟ تو تے ایک دانا سٹ کے تے رضائی وچ منہ لے کے سو گیا سی نا، تیرے اس دانے نو سینکڑے دانے لا کے تیرے پرولے پرن والا کون؟ ذرا نار تے غور کر، تسی کسے برتن بنانا لے نو دیکھنا، جس ویلے وہ چینی تے شیشے دے برتن بناندا ہے، جدوں ایک پیالی تیار ہو جاندی ہے وہ پیالی رکھدا ہے، پھر اون دے اوتے کاغذ رکھدا ہے، پھر دوسری پیالی رکھدا ہے، کہن والا کہندا ہے وچ گتے دا کی کم ہے، کاغذ دا کی مقصد ہے؟ تے بنانا والا کہندا ہے اے میں گتا اس واسطے رکھیا ہے کہ دونوں ہی پلیٹاں آپس دے اندر رگڑ کھا کے انہاں دا نقصان نہ ہو جائے۔ اللہ فرماندے انہاں تے ہن شروع کیتا ہے، میں تینوں انار بنا کے دیتا ہے، ذرا غور کرنا، جدوں میں ایک تیلا چھٹی نا موتیاں دے شربت دے آبگینے پڑھ کے میں فٹ کر دیتے، جدوں دوسرے پرن لگا میں وچ ایک بریک جئی چلی لا چھڈی۔ لگی ہے کہ نہیں لگی؟ جنہاں انار کھاتے نے وہ بولو، ہن سارے بول پو، لگی ہے نہیں لگی؟ سارا کچھ کرن تو بعد رب نے پھر ایک مضبوط ڈبہ باہروں چرا چھڈیا، جے باہروں کوئی ٹھوکر تے ٹھیس لگے اندر نقصان نہ ہوئے۔ اللہ فرماندے نے سونیا تو اپنے آپ نو باہروں اتنا مضبوط کر، تیرے توحید والے عقیدے نو اندر نقصان نہ ہوئے۔ جو مرضی ویکھدا رہے لوکاں نو کر دین تے کرن دے، پر اپنے آپ نو مضبوط رکھ۔ آ گیا آمنہ دا در یتیم، چابی منگی نا، دروازہ کھولیا تے نگاہ پہ گئی 360 پاؤ سارے سجائے ہوئے نے، تے نال رزق پانی رکھیا ہے، نذرانے، کسے دے اگے کھیراں، کسے دے اگے لذیذہ کھیر، کسے دے اگے نیشنل دا چار۔ اے ساری چیزیں میں دس رہے جہاں تواڈے استعمال وچ نے۔ جے اس وقت یہ چیزاں دے نام لین لگ گیا نا، تسی کہنا قاری صاحب اے کی شے اسے تے نہیں کھادیاں، تے ون سمنیاں چیزاں تے پئیاں تے وہ کھلوتے تے انہاں کھلونا ہی سی، وہ ہے ہی کھلون جو کے سن۔ او مکے دے کافر سن، مکے دے مشرک، جنہاں دے مشرک کھلوتے سن، جہڑے انہاں نو رب کہندے سن نا، انہاں دے رب کھلوتے سن جنہاں نو پوجدے سن۔ تے جدوں کھلوتے کچھ نہیں کر سکے تے جہڑے پے نے قبراں چ انہاں کی کرنا ہے؟ بولو یار، بلند آواز میں سبحان اللہ چاہیے۔ وہ تے کھلوتیاں نو پوجدے سن،
تو ساری مت ماری گئی اسی لمیا پیاں نو پوجدے تے حضور نے ویکھیا من سونیاں چیزاں پئیاں نے تے میرے محبوب نے نبوت والے ہتھاں دے نال بت گرانے شروع کیتے. سبحان اللہ کہہ دیو. اسی علماء تو سنیا ہے ابراہیم بت خانے چ گئے تے بت گرے، ابراہیم اگ وچ گئے تے اگ بجھی. پھر طالب علم جملہ یاد رکھی جیڑا کم ابراہیم جا کے کیتا ہے او آمنہ دے در یتیم نے آ کے کیتا ہے. جڑے اوپر سن نا حضرت علی المرتضیٰ نو کندھیاں تے بٹھایا تے بت گرا دتے. ہن لمبا واقعہ بس میں اشارہ دے کے گل ختم کرن لگا. بت گرائے کعبہ پاک ہو گیا. بولو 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 کعبہ، بولو بولو کعبہ، کعبہ پاک ہو گیا. میرے محبوب ہے بلال کتے؟ جی یا رسول اللہ. فرمایا چڑھ نا کعبے دی چھت تے، چڑھ جا کعبے دی چھت تے. یا رسول اللہ حکم فرمایا اذان دے، اذان دے. سبحان اللہ کو تے میں گل کرنا چاہتا تے حضرت بلال اذان دیتی ہے تے بغیر صلات تو دیتی ہے. نہیں سبحان اللہ اچھی بنتی ہے. میں اپنے عقیدے دا غدار مولوی نہیں ہے، یاد رکھنا. بلال نے کعبے دی چھت تے چڑھ کے اذان دیتی تے صلات ہی کوئی نہیں. تو میں کہا یا رسول اللہ جی بلال کو لوکا تو اذان دلا رہے ہو. سبحان اللہ اچھی بنتی ہے. جتھے رب دا حکم ہوئے اللہ فرماندن محبوبہ انہوں کہے اذان دے، فلاں نو کہے اذان دے. حسین دے کانے چ اذان دین دی واری آئی، آواز آئی محبوبہ کسے نو اذان دین دا نہیں کہنا، سونے آپ اذان دے، سونے آپ اذان دے. تے حسین نو دس دے حسین اصل اذان ہوئے جس اذان وچ تیرے نانے دا نام آندے تیرے والد دا نام نہیں آندا. مولوی دیوبندیاں دا ہوئے تے عقیدے نال غداری کر جائے. حالات کے قدموں میں کلندر نہیں گرتا، گر جائے ستارہ تو زمین پر نہیں گرتا. اسی تے گھبرا گئے ہیں نا چشتی صاحب، انہوں حالات نہیں نے. ہن حالات نہیں ہے تو پھر عقیدہ چھڑ دئیے. حضور علیہ السلام دے ویلے دے سختیاں ویکھ تے اج دا موازنہ کر تے کچھ بھی نہیں ہے. انہاں دے وجود تے اوجریاں رکھیاں گئیاں سن، گلے چ پٹکے پا کے کسیٹیا گیا سی آمنہ دے در یتیم نو، پر انہاں نے عقیدہ نہیں چھڈیا. تے ذرا جی سختی ہو جائے وہ جاندی کرو چھوٹی صاحب، ممبر دی گل ہور ہوندی ہے، زمین دی ہور ہوندی ہے. بلال اذان دے چھت تے چڑھ کے، بلال اذان دیتی ہے تے او چھوٹا بچہ ابو محذورہ کھڑا ہے تے نال نال بلال دی نقل اتاردا جا رہا ہے. وہ سبحان اللہ کہہ دو بس میں منظر بھی کھا کے تے گفتگو ختم کر رہا ہوں. بلال اذان دندے جا رہے ہیں، ابو محذورہ پیچھے پیچھے انہاں دی نقل اتاردے جا رہے ہیں. بلال اذان دندے جا رہے ہیں، وہ نقل اتاردے جا رہے ہیں. نگاہ پہ گئی آمنہ دے در یتیم دی ابو محذورہ. بلایا فرمایا انہوں لے کے اس بچے نو میرے کو. ابو محذورہ محبوب دے کول آ گئے. فرمایا کی کر رہے ہیں؟ یا رسول اللہ اذان دے رہے ہیں. سبحان اللہ اچھی بن دی ہے. یا رسول اللہ اذان دے رہے ہیں. آپ نے فرمایا اچھا تے کھڑا ہو تے مینوں بھی سنا. او بچے نہیں سن 14ویں صدی دے، گانے جنے مرضی سن لو، ناتا دی واری ہے. مولوی صاحب سانوں شرم آندی ہے. فرمایا اذان دے. توجہ نہیں طالب علم، جس ویلے دوسری دفعہ میرے محبوب آکھیا نا تے طالب علم دا میرے ول ویکھنا، میرے محبوب نے نبوت والا ہاتھ نا انج پایا ہے ابو محذورہ دے والاں نو. سبحان اللہ کہہ دیو. انج پایا ہے تے چٹکا دے کے کہ ابو محذورہ اذان سنانا. لوگ کہندے محبوب نے ابو محذورہ دے وال پھر لے. میں کہندا نہیں، محبوب نے ابو محذورہ نو نبوت والا سوچ لا دیتا، نبوت والا پلگ لا دیتا محبوب نے ابو محذورہ نو. فرمایا اذان سنا. اللہ اکبر کہہ دے. اللہ اکبر. اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ. اذان مکمل ہوئی نا. فرمایا چل محذورہ دور جا جا، چلا جا، شاباش. ہن ابو محذورہ ہاتھ بن کے کریں. یا رسول اللہ جے ہاتھ نہ لگا ہوندا، بولنا بولنا کارے والے اللہ تینوں حیاتیاں عطا فرمائے. یا رسول اللہ جے تہاڈا ہاتھ میرے والاں نو نہ لگا ہوندا تے شاید میں پج جاندا. ہن ہاتھ لگ گئے سونے، ہن میں جانا.
اچھا بھی جس محضورہ دے والا نو صرف ہاتھ لگے او نہیں پجدا تے جدے کندیاں تے مصطفیٰ آ جائے سونے ہن میں جانا نہیں ہن تے میں فیصلہ کر لیا ہن تے شاعر بول پیا تے شاعر ادوں بولے گا جدوں تسی سبحان اللہ بولو گے ابو معذورہ دی اکھاں چوں آنسو آ گئے تے رو کے کہندے قتل کر ڈالو ہمیں یا جرم الفت بخش دو کی کہہ رہے ابو معذورہ ان شعر ہونا چاہیے کہ کوئی نہ بولو بولو سارے نہیں بول رہے قتل کر ڈالو ہمیں یا جرم الفت بخش دو لو کھڑے ہیں ہاتھ باندھے ہم تمہارے سامنے ابو معذورہ میرے محبوب نو کہہ رہے لو کھڑے ہیں ان سونیا تیری مرضی جو مرضی کر لا لو کھڑے ہیں ہاتھ باندھے ہم تمہارے سامنے ابو معذورہ کی کہندن کملی والیا آرزو یہ ہے کہ نکلے دم تمہارے بول دے اوکارے والے بول دے اسی اپنے محبوب نو کہندے ہیں جدوں مینوں موت آئے نا میرا دل کردا ہے میرا سر تیری گود وچ ہووے تے جے محبتاں سچیاں ہون نا عزت کرن والیاں ہون تے رب کامیاب کر چھڈدا ہے جے دل چ قدور تا آ جان اللہ فرماندے نو اپنے گھر خوش ہے تے تو اپنے گھر خوش ہے رب انہوں بھی بچا چھڑدا ہے تے انہوں بھی بچا چھڑدا ہے تے میں سلام کنا ابو معذورہ تیریاں جتیاں نو تو محبوب نو کہہ رہے ہیں آرزو یہ ہے کہ نکلے دم تمہارے سامنے آرزو یہ ہے کہ نکلے دم تمہارے سامنے تم ہمارے سامنے ہو ہم تمہارے سارے بولو سارے تم ہمارے اسی بھی دعا کر دیا کملی والے آرزو یہ ہے کہ نکلے دم تمہارے سامنے تم ہمارے سامنے ہو ہم تمہارے اچھا ابھی میں نے کل دسو تقریر تو ماشاءاللہ میری ہوگی مکمل تقریر مکمل ہو گئی ہے حکم ایک رہ گیا تے اللہ دے حکم نال نے جدوں دا لوکاں نے سانو عادت پائی ہے نا واٹس ایپ فیصلے سنائے جاندے سن تے مینوں بھی الحمدللہ واٹس ایپ پیغام آ جاندے نے پچھلے جمعے الحمدللہ اعلان کیتا سی اسی سولر سسٹم دا سارے نو پتہ ہے جڑے موجود سن انہوں نے پتہ ہے الحمدللہ اللہ نے بڑی حد تک سانو کامیابی دے دیتی ہے اج ہے آخری جمعہ تے رمضان دا چوتھا جمعہ اگوں یا قسمت تے یا نصیب کدے پتے کٹے گئے نے تے کیڑے لگنے نے اے رب نے لا چھڈے نے تے کٹ بھی چھڈے نے میں ہونا ہے یا نہیں ہونا انج بھی ہو سکتا ہے میں ہوواں تے تساں نہ ہوو انج بھی ہو سکتا ہے کہ تساں نہ ہوو تے میں ہوواں کچھ بھی ہو سکتا ہے نا تے اج ہے آخری جمعہ تے جیڑا سب تو پہلے اٹھ کے انشاءاللہ میں پچھلے جمعے دسیا سی کہ جدوں انشاءاللہ سولر سسٹم آ گیا اسی اتنے رکھاں گے تانوں زیارت کرواواں گے جزاکم اللہ خیرا بابا جی اٹھ کے تسی ذرا بالٹی کدھر گئی میری چلو بہرحال اتنے رکھ لینے ہیں جیڑا سب تو پہلے اٹھ کے آئے گا جتنی ہمت تے توفیق ہے باہر جڑے بندے بیٹھے ہیں اج بھی آخری جمعہ تے پتہ نہیں اگوں ویلے دا 10 والا بھی آ سکتا ہے 5 والا بھی آ سکتا ہے 50 والا بھی آ سکتا ہے 20 والا بھی آ سکتا ہے جتنا حسب توفیق ہوئے حصہ پاؤ اللہ پاک سب تا دیتا نہیں بعد کرنا بس چھوڑی پھیلنا جلدی جلدی اٹھو بھائی جلدی جلدی حصہ پاؤ یہ تہاڈے والوں ہن دے رہے میں جڑی دیر لانی سی لا چھڈی ہے ہن جہدے کول 10 نے وہ 10 لے کے آ جائے ماشاءاللہ جنہیں حصہ پانا سے پا تے چھڈیا ہے ہن 10 والے اٹھ کے آ جاؤ بھائی جہدے کول 10 ہے 10 آ جائے جہدے کول 20 ہے 20 لے کے آ جائے اللہ پاک سب تا دتا اپنی بارگاہ وچ قبول منظور فرمائے اس رمضان المبارک دا دتا ہویا گل یاد رکھنا انشاءاللہ ساڈا تے تہاڈا رائے گاہ نہیں جائے گا انشاءاللہ کہہ لو
اسی ممبر رسول تے بیٹھ کے منگے ہے میں حضور علیہ السلام دی سنت زندہ کر لئی تسی اٹھ کے آ کے دتا ہے اللہ دی رضا لے دتا ہے تسی صحابہ کرام دی سنت زندہ کیتی ہے اللہ پاک سب دا دتا اپنی بارگاہ وچ قبول و منظور فرمائے اور سب مل کے دعا کر دیا جڑے کسی مشکل دے اندر پریشانی دے اندر بیماریاں دے اندر پھسے نے تے پریشان نے اللہ پاک انہاں دیاں پریشانیاں تے بیماریاں دور فرمائے وسعت دل تو بہت ہے وسعت سہرا کم ہے اسی لیے مجھ کو تڑپنے کی تمنا کم ہے اب جس کے دل میں آئے وہی پائے روشنی ہم نے تو دل جلا کے سر عام رکھ دیا واخر دعوانا ان الحمدللہ رب العالمین سنتا ادا کر لو بے تمام